محمد المصطفى وعلى آله وأصحابه وعلى آله وأصحابه وبالصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب هب لي من الصالحين. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الرؤوف الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا إمام الأنبياء والمرسلين وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله. صلاة والسلام عليك يا سيدي يا إمام الأنبياء والمرسلين وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله. حاجیوں شہنشاہ کا روضہ دیکھو، حاجیوں شہنشاہ کا روضہ دیکھو، کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو، کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو،
اللہ قادر مطلق دی پاک بارے رب العالمین بچائے نا چیز کرنا ہے دل دماغ نگاہ زبان بولا ہر غلطی کو جانے بنا خوش ہے حق بولن دی حق تے چلن دی اور حق تے ہی جیون دی اللہ سن سب کامل ایمان والی موت عطا فرماوے سونا رب العالمین دنیا اور آخر دیاں بلائیاں عطا فرماوے عظیم دنہ دا صدقہ سونا رب العالمین اصل سب نور دین حق دے اترے ثابت قدم عطا فرمائے سونے رب العالمین نے اپنے سونے پاک کلام کے اندر ارشاد فرمایا کہ جدوں میں کسی چیز کی ضرورت ہوئے اپنے رب العالمین کے کو سوال کرو اور مالک و مولا دا ایک ایسا در ہے جتوں کوئی بھی خالی نہیں مردہ اساں سوچنے آئے دعا کی تھی منظور نہیں ہوئی ہے دعا کی تھی قبول نہیں ہوئی میرا رب اتنا اپنے بندیاں نال پیار کرتا ہے کہ میرا بندہ تو منگدا رو اینا دعاواں دا بھی جڑیاں میں قبول ساری کرنا ہاں لیکن تھوڑی جی تاخیر ہوتی ہے جڑی وہ دیر ہوتی ہے اندے وچ بھی تیری بھلائی دا ہی سوچیا ہے تو میرا بندہ ہے تو اپنی عقل کے مطابق منگنا ہے میں تیرا مالک ہاں میں تینوں اپنی شجان شان عطا کرنا ہے سیدنا ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والتسلیم جس وقت ظالم بادشاہ دے کولوں فلسطین کی طرف رخ فرمایا مصر تو فلسطین اور تو پھر ملک شام تو گل شروع کی تھی پیچھے چھٹی سے تو شروع کر لگا سونے رب العالمین نے اپنے بندے نمائندیاں کامیابیاں عطا فرمائیاں میرا پیارا میں اپنے پیاریاں کی ہی آزمائشاں لینا تو میرے جڑے بندے نے میرے جڑے بندے نے جڑے میرے بندے نے وہ جڑیاں میں آزمائشاں وچ پاواں جنہ میں چوکھا کسے نال پیار کرنا وا اونیاں آزمائشاں بھی بڑیاں وچ پا چھڑنا دیکھاں تے صحیح میرا بندہ کتنا کو میرے نال پیار کرتا ہے سیدنا ابراہیم پاک نے لفظ کیوں نہیں بولیا لفظ کیوں اے میرے یار آگ دے وچ جا یا اللہ میں حاضر پتر قربان کر یا اللہ میں حاضر اپنا گھر بار چھڈ یا اللہ میں حاضر اپنی بیوی کے بچے بھی اپنے دور چھڑیا یا اللہ میں حاضر یہ لفظ نہیں بولیا بھی کیوں مولا تیرا حکم جو ہے بھی چار نمرود کی آگا چل جڑی انہیں چیخا پاڑی تے لفظ کیوں نہیں بولیا یا اللہ میرا کی گناہ ہے کیوں جاواں بس ایک کو دل ارادہ کیتا سی جی جان ہے جن نے مینوں بنایا ہے وہ دی مرضی جڑے پاسے مرضی ٹورے آپا جاواں گے آپا یہ نہیں آخنا بھی یا اللہ کیوں
تے پھر اوہ بھی رب نے ایڈا فضل فرمایا ساڈا یار آکھے کیوں بھی نہیں بولیا فرمایا ازمائشاں وچ اساں پایا ہے انہاں لفظ کیوں نہیں بولیا لے ہن میرا پیارا فکر نہ کر تو کیوں نہیں بولیا لفظ کیوں نہیں آکھیا بھی کیوں کڈ رہا ہے آگے کیوں بچے دور کرا کیوں بچہ سیوا کرا آخری عمر وچ وہ بھی کدے نہ روش ریشم نرم کرا سونے حج ایڈے پیارے اسماعیل پاک یہ نہیں سوچیا کیوں کرے تو چھری رکھا بس مولا تیرا حکم سی تے میں کر چھڑیا فرمایا ہن جو تو آکھے گا سی او کر چھڑا کے جویں اسی آکھے تو کیتے تے ہن جویں تو آکھے گا سی اوویں کرتے جاواں گے پتہ چلیا بندہ اپنی رضاماں جدوں رب دی رضا وچ ملا دیندا تے پھر مالک آندا لے ہن جویں تو آکھے جاویں اوویں اسی کیتی جاواں گے کیونکہ ساڈا خلیل جو ہے ساڈا یار ہے تے جدوں یاراں دی یار نوں مننیاں پیندیاں نے ہن میاں شیر ربانی ورگے ساری زندگی جے رب دی مننی ہے تے جدوں آخری ویلا آیا رب فرمایا یا شیر ربانی ہن جویں تو آکھے گا اوویں کر چھڈاں گے تو ساری مننی ہے پر تیری مننی ہے تو میرا مان پار دے صحیح تو میرا ہو تے صحیح میرے قریب آ تے صحیح کنڈی کھڑکا تے صحیح کو میرے نیڑے آ تے صحیح جیویں میرا قرب پاوے گا قریب آوے گا تے پھر میں تیریاں آزمائشاں لینیاں نے میں تینوں ویکھنا دیکھاں تے صحیح میرا بندہ کنا جڑا پختہ قدم رکھے سو تے جدوں تیرے قدم پختہ تے جدوں تیرے قدم پختہ ہو جان گے تو جیویں اسی آکھی اوویں کرے گا انج روکی جو دوسرے علاوہ انج روکی جیویں تو آکھے گا اوویں اسی کر دیواں گے یہ لا دو میرا بندہ جس طرح تو کہے گا اسی اوویں کر دیاں گے جس طرح میرا بندہ تو آندا جانے گا اسی اوویں کرتے جاواں گے جویں تیرا حکم کیونکہ تو ہے ساڈا یار تے اساں تیری مننی ہے تے یاراں نوں پھر یاراں دیاں بڑیاں عزتاں رکھیاں پیندیاں نے جدوں بندہ اپنے رب دا ہو جاندا ہے نا اللہ رب العالمین فرماتا ہے تو ساڈا ہو گئے اسی ہر شے تیری کر جویں تو آکھے اوویں ہن اسی کر داں گے تو ساڈی مننی اساں تیری مننی جویں تو آکھے گا توجہ ہے ذرا بولو نا سبحان اللہ اللہ بندہ سی گل چل سمجھ نہیں میں سمجھانا چاہنا جویں میرا بندہ تو آکھے گا اسی اوویں کر دیاں گے ہن رب العالمین تو صدقے جائیے اللہ پھر اپنے بندیاں دی آزمائشاں لیندا ہے کہ جنیاں آزمائشاں رب کائنات نے پاک ابراہیم نوں آزمائشاں وچ پایا سی نا میں نہ بھی اج دا بندہ کوئی ہوندا تے پتہ نہیں کھڑی پہنچی دور ہو جاتا ایڈیاں بڑیاں آزمائشاں وچ پایا میں تانوں پہلے دسیا جڈا بندہ اونچی شان والا ہوئے نا جڈے اونچے مقام والا ہوئے جڈی اونچی شان والا ہوئے رب پھر اودیاں آزمائشاں بھی اوڈیاں وڈیاں لیندا ہے دیکھو نا تساں میں ساڈے امتحان بھی چھوٹے نے ساڑی عقلاں چھوٹیاں ساڑے علم چھوٹے اسی اپنی عقلاں تے اپنی سوچاں تے اپنے علم دے مطابق جنہ کو ساڈے کول ہے میرا رب العالمین پھر آزمائشاں بھی اونیاں کو لیندا ہے اساں صاف نہیں برداشت کردے اساں تے بخار نہیں برداشت کردے سر درد ہون لگ پے تے پتہ نہیں کنے کو رب دے شکوے تے لگ پے نے تے اللہ دے جڑے نیک بندے رب پھر انہاں دی امتحان لیندا ہے بھی تسی ساڈے یار ہو تسی ساڈے خلیل ہو تسی ساڈے دوست ہو تے جڈی کی دوستی ہوئے جڈی وڈی دوستی ہوئے پھر اون دے امتحان بڑے بڑے ہوندے نے ایویں نا بولو تے ہن حضرت ابراہیم تین چیزاں وہ بندے نوں بڑی ہی عزیز ہیں مال جان اولاد ایویں
بندہ اپنے مال کی خاطر پتہ نہیں دن رات کنے کو جھوٹ بول دیتا ہے، دغے بازی کر دیتا ہے، قتل و غرض کر دیتا ہے، پتہ نہیں کتنا تک پہنچ جاتا ہے کہ میرا مال ہے میں تیرے نیڑے نہیں ہونے دینا. مال دی خاطر جان ماردا ہے، عزت وا پتہ نہیں کی کر چھڑدا ہے. مال میرا ضائع نہ ہوئے. پھر اگے جان ہے، جان بچان دی خاطر جھوٹ بھی بولتا ہے، جان بچان دی خاطر کسی کو کچھ کرنا پوے تے کر بھی چھڑدا ہے، جان بچان دی خاطر اپنا شہر تے محلہ تے گلیاں بھی چھڑ دیتا ہے. اگے آگی اولاد کہ آج ویکھ لو اس گئے گزرے دور دے اندر اولاد دی خاطر بندہ دن رات ایک کیتی بیٹھا رہے، زیادتی دا مال آوے، ظلمن مال آوے، کسی غریب دا چھینیا جاوے، کسی یتیم دا چھینیا جاوے، وہ آندا بس میری اولاد دا ڈھڈ پورا ہونا چاہیے، ڈھڈ بھرینا چاہیے میری اولاد دا. خبردار میری اولاد پڑھنی چاہیے. اے نہیں ویندا بھی جیڑی میں لیا کے دے منہ وچ لقمے پانا پیا حلال دا کہ حرام دا ہے. جے لقمہ حلال دا ہویا تے شان شیر زبانی والی نہ دے، جے لقمہ حرام دا ہویا تے جسم سارا حرام، خوراک حرام، پانا حرام. تے ہن اوہ خانہ کعبہ دے وچ کھلو کے دیا کہ نا اللہ میں تیرا وا تے جواب آ تو میرا نہیں کیونکہ تو تے پلیت تے میں پاک ہاں. کعبے دے وچ بھی کھلو کے نماز پڑھے تے رب رب کرے تے رب نے او دی عبادت قبول نہیں کرنی. کچی کلی وچ بیٹھ کے حلال روزی کھان والا میرے مدنی فرمایا القاسم حبیب اللہ حلال روزی کمان کرنے والا رب دا بیلی ہے. حلال کمائی کھان والا کرنے والا رب دا دوست ہے. ہن رب دوست بنانا پاکاں لوکاں نوں، توجہ نہیں نے فرمائی. رب پاکاں لوکاں نوں بیلی بنانا ہے. رب آندا میں طیب ہاں، میں پاک ہاں، میں سبحان اللہ دی شان والا ہاں تے میں پلیت نوں قبول نہیں کردا، میں پاکی نوں قبول کردا. میں جویں دا ہاں مینوں چیزاں اوویں دیاں پسند نے. توجہ نہیں نے فرمائی. مال تے جان تے اولاد تینے چیزاں بندے نوں بڑیاں پیاریاں نے. تینے چیزاں بندہ آندا میں باہر چھڈا. جو جیڑا بندہ پھر تینے چیزیں بچا لیندا ہے تے دین نوں آندا جڑے پاسے مرضی جاوے پھر وہ تینے چیزاں بھی نہیں بچدیاں. دنیا بھی برباد ہوندی ہے، آخرت بھی برباد ہوندی ہے جویں نمرودیاں تے فرعونیاں کیتا سی. تے جڑا آندا ہے میری ماں میرا مال بھی جاندا تے چلا جاوے، اولاد بھی جاندی چلی جاوے، میرا مال، میری عزت، میری اولاد، میری شان، میری آن سب دین تو قربان. اے سب کچھ دین تو قربان ہو جان. ایک دین رسول بچ جاوے، دین ابراہیمی بچ جاوے، دین مصطفی بچ جاوے، دین عیسوی بچ جاوے، دین موسوی بچ جاوے. جدا اے خیال ہے دین بچ جاوے ہر شے قربان ہو جاوے، وہ پھر کوئی پیر گیلانی بنتا ہے تے کوئی میاں شیر ربانی بنتا ہے جڑا تینے چیزاں مار دیتا ہے. ہن تسی ایماندار دسو مسلمان مومن بیٹھے ہو، بندہ مال جان اولاد تین شیاں نال چوکھا پیار کردا ہے کہ نہیں؟ مال جان اولاد. حضرت ابراہیم پاک جدوں فلسطین چ گئے تے اوتھے لوکاں نے بڑا سوہنا استقبال بھی کیتا تے انہاں بڑیاں جائیداداں دا مالک بھی بنایا تے بڑا کچھ مال دیتا. حضرت ابراہیم پاک دے کول اینا مال سی میں پیچھے بھی دس کے سا اینا مال سی کہ آپ اپنے جانوراں دے حتیٰ کہ جناب بھیڈاں بکریاں تے کتیاں دے گلاں دے وچ سونے دے ہار. اینا مال کیوں؟ کسی آکھیا حضور سونا تے کتا جوڑ نہیں بنتا. فرمایا دنیا مردار ہے تے مردار دا گالی پھبدی ہے، چنگیاں دے گالی پھبدی. آپ مردار ہے نا دنیا کی فتح طالب حق کے خلاف. فرمایا دنیا مردار ہے، دنیا جانور، دنیا کتا ہے. تو فرمایا دنیا مردار ہے تے کتا مردار ہے، پلیت ہے تے اے دنیا نے پلیت ہے. دنیا پلیت پھر پلیت ہے گالی پھبدی ہے. میں تے رب دا بندہ وا سانو دنیا نال کی لگے. تو جو نہیں فرمایا اساں کیونکہ دنیا دار ہاں، اسی تے دنیا نال پیار کرنے ہاں، پیسے نال پیار، مال نال پیار، اولاد نال پیار، گھر نال پیار، بڈھی نال پیار. ایویں نا بڈھی آ کے کرما لیا کہ انج نہیں ہونا چاہیے اپنے کرما لیا ٹھیک ہے. دین جڑے پاسے مر جاوے اپنے بڈھی دی نہیں موڑ دے. ایویں نا آپ نے بڈھی آ کے سارا بکرے گھر رکھنا تے آپ سارے رکھ لینے ہیں. بڈھی آ کے پورا کٹا ہی گھر تے پورا کٹے فرج توجہ بولو تے صحیح سبحان اللہ. اے تو کل قربانیاں کیتیاں نا تے اج بھی کر رہے سویرے بھی ہونی ہے تیسرے دن تے پورا کہیو پہلے پورا بکرا. اوے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے زمانہ پاک دے وچ لوگ انج دے سن
انہاں گھر دے رات دی کوئی چیز پئی ہوندی تی تے کوئی آ جاسی دین واسطے آسن نہیں ساڈے گھر رات دی آئی سویرے پھر دیکھی جائے گی جس رب نے سویرے سا دینے روٹی بھی دے دے گا سبحان اللہ تے آپاں انہاں مال جمع تے سارا کچھ پھر کر لینے آ غریب بندہ ہمسایا او دے گھر میں تانوں دسیا سی ایک عمل کہ قربانی دا گوشت کسے گھر دو چار روٹیاں نہ دیا جے جدوں بھی جا جے کم ہانڈی دا دے جے او دے بچے جڑے نہ غریب دے وہ ہانڈی پکا کے دے کھان اگوں پھر دیکھی جائے سبحان اللہ ہن چار روٹیاں ہٹ کرو دو روٹیاں ہٹ کرو تین روٹیاں ہٹ کرو جدوں وہ پھر ڈگدا ہے کہ ہانڈی دا بنے گا تے بچیاں نوں پکا کے دے گا بچے پھر دل بلا رہے ہوندے نے ہن ایک گھر فریج پڑی پی ہوے ہٹ کر ہانڈی بھی نہ پکے تے پھر مسلماناں تو اپنا خود اپنے گریبان دے وچ جھانک لا پھر اساں دین نال پیار کرنے ہیں کہ مال نال پیار کرنے ہیں سبحان اللہ گلاں تھوڑیاں سخت ہوئی ہوندیاں تے برداشت کر لیا کرو سچیاں دے وچ فائدہ تے بولو گا سبحان اللہ یہ نہیں ہوندی ہے کہ نہیں فرض اپنی پہلے پڑھنی ہے تے ورنہ بعد میں ایک کلینیاں دا حصہ ہاں جدے چیز چوکھے ہیں تے اگر ایک ہانڈی بنے گی تو نہیں پوری آ سکتی دو بنے گی تو نہیں پوری آ سکتی چیز چوکھے ہیں ہوں شرح پاک دا حکم سارے رکھ لا یہ نہیں کہ ہوں میں رج کے کھائیے کہ ہمسایا بھوکا رہے پھر یہ رب رسول راضی نہیں ہوتا رب رسول راضی ادو ہوتا ہے جب اپنے ہمسائے کا ڈھڈ بھریے وہ بچے دعاواں دے تو پھر رب سونا تھوڑی جی بات تو بھی قبول فرماتا ہے حضرت سیدنا ابراہیم تینے چیزاں ماں جان اولاد نمرود کی اگ جدو بالی کی چیخا دے وچ آپ نے واقعہ سنایا ذکر چکار کرنا گا آپ اگ وچ چھلانگ لگا دیتی اپنے رب نو راضی کرنے کی خاطر جان اگے نہیں رکھی رب دا حکم اگے رکھیا ہے رب نے پھر جان بھی بچا چھڈی بولو تے صحیح جے رب دا حکم اگے رکھیا تے جان بھی بچ گئی ہے تے جے رب دا حکم اگے رکھیا تے بیوی بچے کلے چھڈ آئے نے بیابان جنگل وچ جتھے کوئی آبادی نہیں کوئی سایہ دار درخت نہیں کوئی کچھ بھی نہیں کوئی شے نہیں کوئی پانی پینے واسطے چشمہ بھی نہیں تے جنگل بیابان کے رب دا حکم سی اپنی بیوی تے اپنا بچہ یا اے نہیں آکھیا یا اللہ پچھلے پارے چھوٹی جی یا اللہ میری عمر 100 سال پہنچ گئی کہ تو پتر دیتا ہے تے یا اللہ آخری ویلے دعا مانگ کے لیا رب حبلی یا رب حبلی دعا مانگ رہا اللہ میرا صالحین اللہ مینوں پتر سونا دے سبحان اللہ تے اللہ پاک نے فبشر ہو بے غلام حلیم اللہ نے پھر ایک خوش خبری سنائی ایک علم والے بچے دی سونے بچے دی خوش خبری سنائی اللہ نے پتر دے دے گا چھچو پانی وچ پے گیا میری بڈھی جڑی ہے او بھی 80 سالاں دی میں 100 سال نو پہنچ گیا 100 تے کتنے سال ہو گئے تے ہن بچہ کیویں اللہ فرمایا فکر نہ کر اساں جتھے بندیاں دی عقل گم ہو جاوے اساں اوتھے بھی کام شروع کر چھڈنے ہن تانوں پتہ ہے جدوں عورت 50 سال کی ہوتی آپا جو کہہ جاتے ہیں آپا پھر بچی بچے کی امید نہیں رہی جو وہ سلسلہ عورت کا چلتا ہے نا مہاماری والا وہ رک جاتا ہے 45 تو 50 سالوں کے درمیان تو وہ پھر بچی بچے کا انتظام نہیں ہوں بی 80 سال کی پہنچ گئی بزرگ غریب بابے ابراہیم مری 100 سال میں پہنچ گئے اللہ فرمایا تینوں اسے پتر دینے ہیں یا اللہ مینوں پتر یہ خوشخبری اپنی بیوی نو سنائی تے بیوی آندی ہے میں اپاج میں وڈیری تسی بھی وڈیرے پتر کتوں رب نے فرمایا اساں جتھے تسی سوچ تہاڈی گم ہو جاوے سوچ ختم ہو جاوے اسی اوتھے بھی گل چھڈنے ہاں ہن تعجب والی گل نہیں میں رب دین والا ہاں مال دی واری آئی تے پھر بھی قربانی جا دتی جان دی واری آئی تے قربانی دتی اولاد دی واری آئی تے جنگل بیابان میں چھڈ آئے نے عزت اوتھے چھڈ آئے نے رب نے فرمایا جے ساڈی خاطر چھڈیو تے عزت رکھوالا میں رب عزت رکھوالا میں رب میں ہن اپنے پتر دے گلے تے چھری رکھ میں زمن دی گل سنانا واقعہ بھی سناواں گا تو گلے تے چھری رکھ یا اللہ تیرا حکم ہے رکھ دینا اے نہیں آکھیا یا اللہ کیوں رکھاں پچھلے بار پتر دتے ہن انا چھری رکھ مولا کیوں لفظ کیوں نہیں بولیا رب نے فرمایا کہ تو کیوں نہیں بولیا تے ساریاں چیزاں جڑیاں اگر تو اگے جاواں گا پھر بھی میں بچاواں گا اولاد تے چھڈے گا بیوی چھڈے گا پھر بھی میں بچاواں گا عزت رکھاں گا انج دا تے سونا گھر بناواں گا انج دا اپنا گھر بناواں گا پوری روح زمین دے لوگ اس میرے گھر دا طواف نہیں کرن گے جتھے تیری اما سونے دے چکر لا لگی اوتھے چکر بھی لوا چھڈاں گا جتنی دیر چکر نہیں لاواں گے میں رب اونی دیر انہاں دا حج بھی قبول کرنا بولو نا سبحان اللہ
خاطر آگ جا رہے ہیں آگ گلزار بناواں گا جے میری خاطر بیوی تے بچے میرے حکم دے کے رکھ کے اوتے چھڑ کے پیا بان جنگل میں جا رہے ہیں تے بیوی تے بچے دی محفوظ رکھاں گا تے جے تو میری خاطر اپنے پتر دے گلے تے چھری رکھے گا تے پھر پتر دی جان بچاواں گا دمبا ذبح کرواواں گا ایویں ہویا تے اوے آپاں نے دیکھے نا اے کیویں دی رب دا حکم اے کر کریے جیڑا بھی میرے رب دا حکم ہونا تے بھلائی تیری میری ہے اساں نہ سوچئے لے ہن اے کیویں دی گل بن گئی کی ہوے گل ہے ہن رب دا حکم او چلیا رب دا حکم ہے رب چاہے تے اگ نوں گلزار بناوے رب چاہے تے بیا بان جنگل جتھے درخت بھی کوئی نہیں اوتھے بے موسم پھل بھی دے سبحان اللہ سبحان اللہ رب دا حکم آوے چھری رکھ کرے تے گلے تے چھری رکھے اچھا تانوں بہت مزے دی گل سناواں مال تے جان تے اولاد تین چیزاں پیاریاں نے نا تے اپنی جان تے جڑی نا او اگ دے وچ کھا دے وچ جڑی چھلانگ لگائی تے آکھیا اگ جانے تے رب جانے سبحان اللہ ہن اگ گلزار بنی مال دی گل آئی سناواں علماء حق نے اس کو بیان فرمایا ہے اور تفسیر روح البیان دیگر کتاباں اندر بات موجود ہے کہ حضرت سیدنا ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والتسلیم رب دے نام نال بڑا پیار کرتے سن رب نال بڑا پیار کرتے سن بڑی محبت کرتے سن بہت پیار کرتے سن حضرت سیدنا ابراہیم صفحہ نمبر 139 کچھ ذرا بولو سبحان اللہ صفحہ نمبر 139 دے اوتے جناب دے سامنے جڑی گل بات رکھن لگا وا انشاءاللہ دی پورے دلائل دے نال حضرت سیدنا ابراہیم ہاں تفسیر روح البیان ہی بولو ذرا سبحان اللہ حضرت سیدنا ابراہیم سونے رب العالمین کی طرف حکم آیا فرمایا ابراہیم اے مال جڑا میں تینوں دتا اے نہ مال سی جنگل بھرے گئے آپ اپنی بکریاں لے کے جنگل کی طرف نکل گئے اللہ نے فرمایا جبریل حکم ہوئے رب جلیل فرمایا جا اسی اپنے یار ہوئے نہ مال دتا ہے اج ساڈے یار دا امتحان لے گیا انہوں مال پیارا ہے یا ساڈا ذکر پیارا ہے چار مجرا جا کے دیکھ انہوں مال پیارا ہے کہ ساڈا ذکر پیارا ہے اللہ نے فرشتے نے پہاڑا دیکھ حضرت ابراہیم آپ جناب مان آپ خود مال چلا رہے ہیں رب دے نبی نے مال خود چلا رہے ہیں بکریاں چلاندے بنے 5000 بکری چلتی پئی ہے مولانا اسماعیل حقی تفسیر روح البیان فرماندے ہیں آپ نے بکریاں چلاندیاں ایک پہاڑ دے وچ آواز آئی تصویر سنی دل کو سکون ملیا دل کو راحت ملی کہ اسی کسی نال پیار کرنے آدھی اور دادی کرے ہویا ہے آپ نے آواز ماری کون ذکر سنان والا ایک باری اور میرے رب دا ذکر کر لے انہوں نے کیا نا اگے ذکر میں مفت سنایا ہے ہن پیسے پیسے لگن گے انہاں کیا کی جنگل وچوں پیسے کدھر انہاں کیا جڑا تیرا مال ہے اے تیریاں بکریاں علامہ اسماعیل حقی تفسیر روح البیان فرماندے ہیں تفسیر دی گل توجہ نال بولو سبحان اللہ فرمایا اے جڑیاں بکریاں نے انہاں بکریاں وچوں ادھیاں بکریاں دے 2500 بکریاں 5000 بکری وچوں ادھیاں بکریاں دے علماء فرماندے ہیں ادھیاں بکریاں دے میں پھر ذکر سناواں گا انہاں کیا کہتے ذکر مفت سنایا ہن بکریاں دے لو آپ نے فرمایا آواز دی فرشتے نے اگے میں اللہ کا ذکر اونج سنایا ہن اونج نہیں سناواں گا ہن رب دا ذکر کراں گا تے بکریاں ادیاں لواں گا
ذکر تاں سناواں گا انہاں کیا تو سبوح القدوس سونی آواز وچ میرے رب دا ذکر کر میں ادیاں بکریاں تینوں دے دیواں گا ادیاں بکریاں دا مال تینوں دے دیواں گا ایریا کیا 2 بکریاں 3 بکریاں 4 بکریاں لے کی ہویا کہ ذکر تھوڑا جا سنا نہیں ایڈی لمبی وڈی قیمت لینا چاہنا ہے اور مسلمان جڑا توجہ کر تینوں مینوں دنیا دی فکر دنیا سوچدے رہنے اسی کبھی دین دے بارے نہیں سوچیا سانو دین دی قدر کوئی نہیں ویکھ جنہاں نوں رب رسول دے نال اینا پیار اینی محبت ہے ساڈا رسول بھی سارے رسولاں نال اعلی ساڈا نبی سارے نبیاں نال اعلی میرا نبی سارے نبیاں نال اعلی حضرت نبی ترجمہ نہیں کرتے ہیں فرمایا سب سے اعلی وہ اعلی ہمارا نبی ہے بڑی میرے کے پڑھے گا سب سے اعلی وہ اعلی ہمارا نبی کون دیتا ہے دینے کو منہ چاہیے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا حضرت نے کیا رب دیتا ہے آپ نے فرمایا دینے والا ہے سچا ہمارا نبی سونیا رب دیتا ہے تساں تقسیم کر دیو رب دیتا ہے تسی تقسیم کر دیو سارے خزانے والیاں چابیاں رب العالمین نے اپنے محبوب نوں دے کے فرمایا محبوبا مالک میں سارے خزانے والیاں چابیاں میں تینوں دے چھڑیاں نے سونا تو جانے تیری امت جانے جو نے فرمائی ہر شے دا مالک رب العالمین نے اپنے محبوب نوں بنایا میرا نبی مالک و مختار نبی رب نے چابی یار دے چھڑیاں سونے جنت میری امت تیری پل صراط میری امت تیری بس تو ہاتھ چک کے دعا کرتا جا میں پار لگا دیا گا ایڈیاں شاناں ایڈیاں عظمتاں سیدنا ابراہیم علیہ الصلوۃ والتسلیم آپ فرماتے ہیں کہ میرے سامنے نماز بھی پڑھی جاوے قرآن بھی پڑھیا جاوے سارے سامنے قرآن اللہ کا ذکر کیتا جاوے سانو کنی کو محبت ہے سانو کنہ کو پیار ہے کنی کو سی محبت اللہ کے ذکر میں رکھنے پر ابراہیم تو قربان جانا آپ آنے آمیا شیر بدانی میرا بدا بندہ میں میرا بدا بندہ بادا فرید میرا بدا بندہ میں میرا بدا بندہ میں جو بندہ درے بندگی نا انہاں سب کچھ مولا تو قربان کیتا اپنی عزت اگے نہیں رکھی جان اگے نہیں رکھی مال اگے نہیں رکھیا آخر مولا جویں تیرا حکم ہوئے مال بھی قربان اولاد بھی قربان جان بھی قربان عزت بھی قربان دین مصطفیٰ تو سب کچھ قربان تو بندہ سارا کچھ وار چھڑتا نا قربانیاں دے چھڑتا ہے تو آواز ہوتی ہے یا فکر نہ کر ساری زندگی ساڑی مان کی آیا ہے ساری زندگی ساڑی مان کی آیا ہے اپنے روزے میں تو لیٹ جا میں ساری دنیا دے رخ تیرے روزے لے رکھنا میں رب نہ تھی حضرت سیدنا ابراہیم نے فرمایا ایک باری ہو دے سنا علامہ اسماعیل حقی فرمانے تفسیر بیان کے اندر بڑی معتبر تفسیر کی حوالہ دے لیا ایک باری اور ذکر کر کیا ذکر ضرور سناواں گا پر اتنیاں بکریاں لگنیاں انہاں کیا تو ذکر سنا بکریاں لے لا بکریاں پھر جناب 28,000
ادھا مال دے چھڑیا بکریاں دے چھڑیا پھر دل کیتا میں کوئی ہور ذکر سنا آواز مار کے آخری اوے رب دا ذکر کرنے والیا اس باری میرے رب دا ذکر ہور سنا دے انہوں نے آخیا ہن باقی مال لگدا ہے جناب من انہاں آکھے اے بھی مال اللہ پر میرے رب دا ذکر سنا دے انہاں کہ میرے رب دا ذکر سنا دے انہاں پھر پڑھیا سبوح قدوس ربنا ورب الملائکۃ والروح اللہ دا ذکر کیتا انہاں کہ ایک باری ہور ذکر سنا توجہ ہوئے انہاں کہ کوئی ہور ذکر سنا انہاں کہ سارا مال تے مینوں دے چھڑیائی ہن پیچھے کی بچی آئی جڑا مینوں دے دے گا ہن پھر مال لگے گا حضرت ابراہیم فرماتے ہیں علماء حق نے بیان فرمایا حضرت ابراہیم فرماتے ہیں سارا مال بھی تینوں دے دیتا ہے پر میں لے گیا اے مال چران واسطے تینوں چرانے دی بھی ضرورت ہے تینوں چھڑنے دی بھی ضرورت ہے جڑا اس مال چرا لے بیان والیا میرے رب دا ذکر تو سنا دے میں نوکر بن کے رب دا نبی میں نوکر بن کے تیرے نال ڈر بناں گا تیرے سامان دی رکھی کراں گا مال چراواں گا تینوں چراوے دی ضرورت ہے میں چراوا بن کے تیرے نال جاواں گا اللہ کائنات دی بات جان والا فرشتہ کہنے لگا ابراہیم تینوں مبارک ہوے میں آن والا یار بندہ نہیں رب مال دی ضرورت نہیں میں بھی امتحان لین واسطے آیا ہاں میرے رب دی بات تیرا بڑا چرچا سی تیرے مال دا بڑا چرچا سی اسی فرشتہ رب دی بات بدل کی دی مولا اے مال تیرا اس بندے کو اینا نے کتنا مال دتائی اللہ فرمایا میرے بندے کو مال دی ضرورت نہیں جب نہیں تھانوں یقین کہ جاؤ میرے بندے دا امتحان لے لو جے میرے بندے کو مال دی ضرورت نہیں جے میرے ذکر دی ضرورت جے نہ ہوئی پھر مال لے کے رکھے گا کہ ساڈے نال پیار کردا ہویا پھر مال نہیں میرے ذکر تو باہر چھڈے گا جاؤ امتحان لو اللہ دے فرشتے نے فرمایا میں قوم بندے میں رب دا فرشتہ ہاں تیرا بڑا چرچا سی عرشاں تے تیرے مال دا بڑا چرچا سی اسی رب دی بارگاہ وچ اینا مال اللہ فرمایا جاؤ میرے پیارے دے امتحان لے لو میں فرشتہ والا رب دا امتحان لینا آیا انہاں کہ اچھا اے انہاں کہ یہ مال بھی تیرے مبارک ہوے یہ سب کچھ تیرا ہے اساں تے رب دی طرف آئے ساں امتحان لین واسطے ابراہیم واقعتاً تساں اپنے رب نال پیار کر دیو مال نال پیار کر دے جے تسی مال نال پیار کرتے ہو تے تسی کبھی بھی نہیں سی آکھنا ایک بار ذکر ہور سنا اپنا ہن اپنے گرے بات چاند کے دیکھیے آپ سال بعد قرآن سننے ہیں ایویں نا حافظ دے پیچھے قرآن سننے ہیں پورا تے قرآن سننے تو بعد جدوں 29ویں آپ او جڑا ذکر قرآن سنے رب دا کلام سنے سارے کلاماں دا سردار بولو تے صحیح رب دا کلام ہے سارے کلاماں دا سردار اسی پورا قرآن سنیا جدوں آئی 27ویں آکھیا ہن حافظاں دی خدمت کریے آپاں کہنے ہیں پوتو بیدی انتظامیہ نے جو جی 500,000 آپاں جدوں جیب نوں نظر مارنے 500 جی ہن قرآن واسطے دتا 500 قرآن واسطے دتا جب غریب ہو جانا کہ کی بن جائے گا ہوے نا بہانے بہونے کر کے آجی آج نہیں سویرے نہیں اور جب قرآن تو سنے نا تے سونے ہوں اے کہنا چاہیے سی رب دا کلام سارے کلاماں دا سردار ہے سانو ابراہیم دی قربانی یاد ہے ابراہیم دی سیرت کیوں نہیں یاد بولو تو صحیح ابراہیم دی قربانی یاد ہے وہ بھی قربانی اس حد تک کرنی لوگوں دے وچ کھانا بھی ہو جاوے تے گوشت بھی بن جاوے تاکہ آپ آنے بڑے کی حصہ ضرور پانے اپنا بکرا کرنے بڑا پیشی تک بچے انتظار کر دے چھیتی رات دیبا کرو تے چھیتی ہانی پکاؤ قربانی سنت واجب ہے اعتقاد کرنا اعتقاد کی ہے بولو تے سارے بولو تاری سنت عمرہ بولو
عمرہ شریف بھی سنت تے داڑھی شریف بھی تے شادی بھی. اچھا شادی یہ سنت والی ہے, شادی والی سنت یہ تے زور کیوں ہے؟ ایتھے تے مولانا تے زور کیوں ہے یہ بھی سنت. ایتھے پیسہ بھی نہیں لگتا, آپے ہونے سدو پٹان لگیا پیسے لگنے. کڈا سمجھدار بندہ جڑا پیسے ہاتھوں دے کے گناہ کھٹدا ہے. داڑھی بنانی تے حرام ہے, اور ہاتھوں پیسے دے کے یہ سنت بٹانے ہیں تے ہاتھوں پیسے دے کے بکرا ذبح کرنے ہیں. وجہ کی ہے؟ ایک سنت واسطے پیسے کیوں, ایک سنت دے منن دے پیسے کیوں؟ تھوڑے جے مٹھے پے کو ذرا بولو تے سبحان اللہ. سچی گل ہے کہ نہیں؟ بھی عمرہ شریف, توجہ توجہ ہوئے توجہ, عمرہ شریف کرنا ہے او سنت زور کیوں؟ محلے میں جی یتیم بچی ہوتی شادی کرنے واسطے بندہ نہ مینوں پیسے دے دیو میں بچی کی شادی ادا کر لواں, یہ تے بڑا بڑا رب کا فرض ہے. ایک پاسے سنت زور کیوں, ایک پاسے سنت کھٹان تے زور کیوں؟ ہن بکرا ذبح کرنے واسطے زور کیوں, داڑھی منان تے زور کیوں؟ ہونا تے چاہیے جی یہ بھی سنت ہے, شادی بھی سنت ہے, تے یہ شادی بھی سنت ہے. شادی ہر بندہ کرانے واسطے تیار ہے, بلکہ آپ منڈے آنے ساری شادی کرو فلانی جگہ ہے. میں پوچھنا چاہنا میں اس شادی پہ اتنا زور کیوں؟ جمع سے بڑھ کے کہ شادی کی گل آئے نا تے بندہ پوچھ لے کی کروں میں سنت دا کر لگا اے زور دے کے سنت ہے جدوں اگر بھائی داڑھی رکھ لو تو سنت ہی ہے نا کیوں یہ تے اوتے آسانی کیوں؟ اچھا سنت ہی ہے نا داڑھی جے سنت سنت نو ہلکیاں نہیں سمجھنا چاہیے. میرے محبوب کا جیڑی چیز بھی نسبت رکھنے والی اونچی شان آنے دے. نبی سونے دے نال نسبت رکھنے والی جیڑی چیز ہے او دی بڑی شان ہے, او دی بڑی عظمت ہے. اور نبی پاک نے جسم دے نال لگن والا رومال ہوے تے نبی دے صحابہ کہندے نے اسی اس رومال نوں جدوں دھونا ہوندا سی اگ وچ پا دیندا سی تے اگ کچھ نہیں سی آندی. نبی سونے دے نال لگن والی جیڑی بھی چیز ہے, جسم دے نال مس ہون والی جیڑی بھی شے ہے او دی بڑی شان ہے. او نبی دے صحابہ ہون, او نبی دی اہل بیت ہوے, او نبی دی بیویاں ہون. نبی پاک نال جیڑی چیز بھی لگ گئی ہے, جیڑی چیز نال لگ جاوے او دی تے بڑی شان ہے. تے جیڑی چیز منہ دے تے آ جاوے جدیاں رب قسماں چکے بددعا ہیں, رب قسماں چکے بددعا مکھڑا واللیل زلف ما زاغدا کدی لا پایا ہے. ذرا میرے طریقہ کھا بددعا مکھڑا واللیل زلف ما زاغدا کدی لا پایا ہے. سارے رل میرے نبی دی زلف بھی, میرے نبی دا چہرہ بھی, میرے نبی دی سنت بھی, اور میرے نبی دی ہر چیز ہی سونی ہے. میں پوچھنا چاہنا آج آپ نے رب دا کلام بھی سنیے, رب دا ذکر بھی سنیے, تے اپنے متھے تے پٹ کیوں پیندے نے؟ ابراہیم ذکر سنیا تے سب کچھ وار چھڑیا, اپنا مال سارا وار چھڑیا. حتیٰ کہ تینوں چرابے دی ضرورت ہے نا تے دھن بکریاں چران واسطے میرے نال لے جا, پر میرا رب دا ذکر سنا دے. اینا پیار ذکر دے نال ماں اگے نہیں رکھیا, رب دے ذکر نوں اگے رکھیا. پتہ چلیا جدوں رب دے ذکر نوں اگے رکھیے اللہ کائنات وچ ایتیاں شاناں تے عظمت عطا فرماندا. توجہ ہوے ہن جدوں ماں دی پرواہ نہیں نہ کیتی, اللہ کائنات دی بارگاہ وچ حضرت جبریل عرض کردے نے سونے میرے مدنی کریم آقا ایک باری پوچھیا, او جبریل کدی اپنی پوری طاقت بھی صرف کیتے کیتی ہو, کدی اپنا پورا زور بھی لایا ہی؟ آپ آنے ہاں میں پورا زور, چار ایسے مقام نے
یہ بھی علامہ اسماعیل حقی جڑے تفسیر روح البیان کے لکھے فرماتے ہیں 4 ایسے مقام نے جنہاں تے جبریل کہتے ہیں میں پورا زور لا چھڈیا سی حالانکہ رب دے فرشتے دا زور سبحان اللہ جڑا رب دا فرشتہ اکھ جھپکن تو پہلے جنت جا بھی سکتا ہے تخت لیا بھی سکتا ہے حضرت ابراہیم تھلے بچھا بھی سکتا ہے کیوں نہیں طاقت کی نہیں ہوے گی لیکن اللہ دے محبوب نے ایک باری پوچھا جبریل تو ہر نبی دی بارگاہ وچ گیا میں سنا جڑی ساڈی بارگاہ وچ سواد ہوندے کدھر ہور بھی آئے اللہ سونیا 1.25 لاکھ انبیاء کرام دی کمو بیش تے کول میں رب دا حکم دستے میں جاندا سا رب دے پیغام لے کے سونیا ساریاں تو چوکھا تہاڈی بارگاہ وچ آیا نا تے سونیا جڑا تہاڈی بارگاہ وچ آن دی چس سی نا نبی سونے فرمایا پھر یہ دس جبریل اینیاں جو نبیاں دے بارگاہ چ آندا رہیا جاندا رہیا کدی پوری طاقت نہیں لائی پوری طاقت صرف کیتی ہوئے حضرت جبریل کہتے ہیں اے محبوبہ سونیا 4 ایسے مقام نے جنہاں 4 مقامات تے میں جبریل نے پوری طاقت سے کر چھوڑی وہ 4 مقام کا سارے گل مقام ہے اسی بولو سبحان اللہ حضرت جبریل کہتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا جنہاں 4 کمل تے میں جدی کیتی اور 4 مواقع ہیں 4 ایسے موقع ہیں جنہوں نے اپنی پوری طرح سر حاضر کی تھی پوری طاقت سر حاضر کی تھی حضرت ابراہیم جب آگ میں ڈالیا گیا سدرۃ المنتہا سے رب العالمین نے فرمایا جبریل حکم رب جلیل فرمایا جنت چلا جا جنت وچوں ایک چپٹی تخت لے جا میرا ابراہیم آگ لے جا رہا ہے میرے یار نے آگ تے جان تے زمین تے جان تو پہلے پہلے تو تخت لے جا تھلے بچھا دے تیرے یار نو بٹھا دے میں اپنی پوری طاقت صرف کی تھی میں سدرۃ المنتہا دی جنت گیا جنت تخت لے کے آیا زمانہ دا زمین دے تھلے آن تو پہلے میں تھلے آگے تخت بچھا دیتا اتے آگے رب دے پاک بندے نو حضرت ابراہیم نے بٹھا دیتا یا رسول اللہ میں ادو پوری طاقت صرف کی تھی میں پوری طاقت لا کے گیا میاں تخت لے کے آیا میاں بچھایا رہیے ابراہیم آگ میرے چا رہے سن میں گیا آیا ایک پاسے جبریل دی رفتار ایک پاسے اللہ دے نبی دی رفتار اللہ دے نبیوں کی رفتار تے بہت زیادہ ہے تو پھر جبریل نے سارے نبیوں کے غلام نے ایک پاسے جبریل ایک پاسے آپ نے پوری طاقت صرف کی تھی اللہ کا اعلان نے ادھر جلدی کا چھڑی ادھر اپنے تھوڑی کی تخیر کا چھڑی فرمایا ابراہیم اور فرشتوں آہستہ آہستہ تھلے لے جاؤ جبرائیل تخت لے کے آئے گا تھلے ابراہیم نے بچھالے گا اتنے ساجے تیری نو بٹھائے میں پوری طاقت صرف کی تھی میں پوری طاقت لا کے گیا میاں پھر آیا میاں پوری طاقت لائی ہے آپ نے فرمایا پھر جب اور بھی طاقت لائی دوسرا مقام آپ فرمانے دوسرا مقام ہے جب حضرت ابراہیم نے اپنے پتر حضرت اسماعیل لٹا دیتا ہے اسماعیل لٹا دیتا چھری بڑی تیز تھی گلا ریشم نال نرم سی ادھر باپ نے اپنے رب دی بارگاہ وچ او جڑا خواب سی جن قرآن بیان فرماندا ہے صدق ہو گیا او خواب نو سچ کر کے ابراہیم نے دکھایا فرمایا جبریل حکم رب جلیل فرمایا ساڈے یار نے باز نہیں ہونا او چھری گلے دے اوپر رکھ چھڈی ہے اے چھری ایتھوں تھلے جا لگی ہے انج پھڑی ہے تے اپنے پتر دے گلے اوپر رکھ کے چلان لگے جبریل جلدی کر جنت لے جا جنت وچوں دمبا لے جا دمبے دے اوپر چھری چلا دے ابراہیم دی چھری دمبے اوپر چلا
میں تھلے لیا کے دمبا سیدھا کروا دیتا حضرت اسماعیل نے بچا چھڑیا دو مقام پوری طاقت صرف کی تھی تیسرا مقام اگر لمبا بیان ہوئے تو یقین جا لو وقت پر تھوڑا ہے میں جلدی جلدی جناب کو گھر سنایا تیسرا مقام آپ نے فرمایا جب کفاروں نے یوم احد جب جنگ احد ہوئی اس وقت ساج جو کافروں نے میرے نبی کا جو پال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے دند مبارک تے پتھر ماریا تے دند مبارک تھوڑا جہا شہید ہویا کی ہویا تھوڑا جہا شہید ہویا کہتے مولوی حضرات کہتے ہیں دند آپ دے دو سامنے والے شہید ہو گئے سامنے والے دند شہید ہو گئے میں دسنا تھا نا سامنے والے دند شہید نہیں ہوئے سامنے والے دند شہید نہیں ہوئے بلکہ اے جڑے دوویں دند سن نا انہاں دا نکل جانا ایڈ بولو تے صحیح میں مسئلہ سمجھا لگا اے دند دوویں نکل جان تے ایک ہی ہے دوویں دند سامنے والے نکل جان تے بندہ کوجا لگدا کہ سونا کوجا لگے گا نا تے رب نے اپنے محبوب وچ عیب رکھیا ہی نہیں رب دا نبی بے عیب ہے بولو ذرا رب دا نبی بے عیب ہے میں مولویاں تے پیراں تے شیخ الاسلام تے مفتیاں پوچھنا چاہتا میرے سامنے بٹھا دے اے نبی دے دند نکلے نہیں ٹوٹے نہیں معاذ اللہ حضور دے دند مبارک دا مارا جا چھلکا اتریا وہ تھوڑا جا زخمی ہے خون بگن لگ پیا بول شریف دے وچوں ہاں شریف دے وچوں خون بگن لگ پیا دوویں جڑے دند نے اے نکلے نہیں دوویں دند ٹوٹے نہیں دوویں دند نہیں بلکہ ایک دند تو تھوڑا جا چھلکا اتریا ہے تے او جتوں چھلکا اتریا سی او تو رب نے نور کر چھڑیا او تو نور نکل لگ پیا نور میں چمکارے ہو لگ پئے اللہ کا نام ہے نبی کے حسن میں اور اضافہ کر چھڑیا فرمایا تہاڈی ضرورت ہے کہ میرے یار عیب پیدا کرو خبردار خبردار میرا یار بے عیب ہے داندا نکلنا بے عیب ہے داندا نکل جانا عیب بننا ہے میرے نبی وچ عیب کوئی نہیں رب نے جتھوں مارا جا چھلکا اتریا سی نا رب کائنات نے او چھلکے جتھوں اتریا سی او تو نور دا اضافہ کر چھڑیا میرے نبی دے حسن وچ ہور بہارا آ گئی میرے نبی سن دے نور دے وچ ہور اضافہ ہو گیا توجہ جدوں نبی پاک دا دند مبارک چھلکا اتریا نا اے جو اتلے پاس جڑا اتلا ہونٹ ہے نا یہ ہونٹ تھوڑا جہا ہو گیا زخمی ان دے وچ خون نکلیا خون ان کر کے نکلیا میرے نبی دے یار میں تھلے تری کر چھڑیا حضرت علی نے کہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جب اور مقام میں ہو جنگی ہو گئی یہ سونیا کافر پتھر ماریا اللہ کائنات نے فرمایا جبریل حکم رب جلیل فرمایا جلدی کر تھلے جا کے اپنے تمہیں ہاتھ کر دے کہ میرے یار دا قطرہ ایک زمین تے خون دا جل گیا ساری زمین تے سبزہ نہیں اگے گا تھلے جا کے خون بھریا ایک کر کیوں کا چھڑیا اللہ کائنات نے تھلے قطرہ دی جنتا جبریل اندر سونیا میں ساری طاقت لا کے آیا زمین تے خون دا قطرہ ٹکٹ پہلے میں تھلے آ کے اپنے پار کال چھڑے میں پوری طاقت صرف کی تھی سونیا پھر حضرت جبریل اندر نے چوتھا مقام دے توجہ ہو رہا بولو سبحان اللہ فرمایا چوتھا مقام ایک ایسا ہے جتنے میرے نبی دا پال کریم آقا صلی اللہ علیہ وسلم کی بات قدر سونیا جب حضرت یوسف علیہ السلام نے اے بھائیاں نے خون دے وچ گرایا جا کے پیو نے آکھیا ساڈے بھائی نوں تے جناب مان پاک نقصان جان والا پہنچا دیتا ہے ساڈا بھائی تے فوت ہو گیا ہے ساڈے بھائی نوں بگیار کھا گئے نے حضرت یوسف علیہ السلام کے بعد گرامی آپ نے اپنی اکھ دے وچ روئے نہیں دکھ کیتا ہے ایک بھرا نے دوسرے بھرا نال زیادتی کی آپ نے قرآن پڑھیا فصبر جمیل
میں جو دلہ جنت گیا جنت جو تخت لے گیا خون دے تیرے جان تو پہلے پہلے میں جلدی دے نال او جڑا خون سی او دے وچ جا کے تخت دا چھڑا چھڑیا اوتے حضرت یوسف علیہ السلام نے بٹھا چھڑیا چار ایسے مقام نے چار جنہ چوں مقامات میں پوری اپنی طاقت صرف کر چھڑیے ایمان دا نہ دسیا جے جتھے نبی دے غلام دی اے رفتار ہے اوتھے میرے نبی دی رفتار دا کیا حال ہے حضرت جبریل نے نبیاں دے خادم نبیاں دے غلام نے میرے تیرے نبی دے بھی غلام نے جے غلام چاہ بھی سکدے آ بھی سکدے اے من لینے ہاں جڑا نبی راتوں رات جاوے تے آوے ایک پاسے جبریل دی رفتار ایک پاسے نبوت دی رفتار سبحان اللہ جے جبریل جا بھی سکدا ہے آ بھی سکدا ہے تے ایمان دا دسو جدوں دو جہاں دی بادشاہ دی گل آ جائے معراج پاک دی تے ساڈیاں عقلاں دی لنگ رہ جاندیاں معلوم دا پتہ کیویں گیا کیویں آیا عقل نہیں بنتی میں کیا عقل نو پرا سوا پا تے عقل نو پرا اگ دے وچ سٹ اوے عقلاں نہیں کردیاں جتھے عشق دی گل آ جاوے جتھے میرے محبوب دی محبت دی گل آ جاوے اوتھے عشق نہیں چلدا اوتھے مصطفیٰ دی محبت چلدی جے جبریل جا بھی سکدا ہے آ بھی سکدا علامہ اسماعیل حق کی تفسیر روح البیان تے لکھے جبریل جا بھی سکدا ہے آ بھی سکدا ہے تواڈے تے میرے نبی دے کیا کہہ سبحان اللہ آپ جتھے بیٹھے ہیں میرا نبی دیکھ بھی رہے تے میرے نبی سن بھی رہے ساڈا ایمان ہے اہل سنت و جماعت دا جمہور علماء دا مذہب ہے کہ میرے نبی نو رب نے اتنی طاقت سماعت عطا کی اتنی طاقت بصر عطا کی میرا نبی سن بھی سکتا ہے میرا نبی دیکھ بھی سکتا ہے شیر پڑھیے گا مکائیے یہ شان ہے خدمت مجھے شیر یاد ہو جانا چاہیے جنہوں کو پڑھ چھڑے ہوتے یاد ہو جانا چاہیے یہ شان ہے خدمت کاروں کی سرکار کا عالم سارے بولو رب میں نے اتنا کھائی بیٹھے پانی کھنجے پی کے آیا اللہ کا نام دیا کروڑوں نے اتنا صبح گئے کہ ان تک کھا بیٹھے جس رات دیا کروڑوں نے اتنا کھا دیا جدو دے محبوب کا ذکر آلے شرمانے چاہیدہ یہ شان ہے خدمت کاروں کی سرکار کا بڑی بڑی مہربانی یہ شان ہے خدمت کاروں کی سرکار کا عالم کیا ہوگا ہماری کوئی فدا ہے اللہ سارے عشق دے اندر جذبے دے اندر سوچاں دے اندر فکر دے اندر محبت مصطفیٰ عطا فرمائے وما توفیقی الا باللہ